ہاں ٹھہرا ہوئے ایک حدیث بھائی پڑھا اذا کان قال النبی صلی اللہ علیہ وسلم اذا کان یوم القیام نبی سے فرمایا جنت قیامت دلی ہو سی خارج شیء من جہنم جہنم دے وچوں ایک شے نکل سی من ولد العقرب کٹھوئے دے بالے وچوں نکل جا بال ہو سی طولہ ما بین السماء والارض اوندا قد 7 زمین آسمان دے برابر ہو سی اسمہ حریش اوندا نام ہو سی حریش جڑے ویلے باہر نکل سی فیقول جبریل علیہ السلام حضرت جبرائیل امین پوچھن یا حریش این تذهب ولمن تطلب حریش کینتے ویندا پہ کیندی تلاش جہنم تو باہر نکلے او ٹھوئے دا نکا جیا بال جیدا قد 7 زمین آسمان دے برابر ہو سی او آخسی آج میں 5 بندیاں کو بول کے ڈنگ مارنے میں کو رب تعالی دا حکم ہے جبریل علیہ السلام پچھنو 5 بندے کھڑے آخسی تارک الصلاۃ پہلا ڈنگ بے نمازی کو مرے سا مانع الزکاۃ جڑا زکاۃ نہ دے دا ہی ڈنگ مرے سا شارب الخمر شرابی کو ڈنگ مرے سا عاق الوالدین اما باپے دے نافرمان کو ڈنگ مرے سا عاق الوالدین پیما دے نافرمان کو ڈنگ مرے سا عاق الوالدین سالی دی آخر لگ کے ماں نال لڑ والے کو ڈنگ مرے سا عاق الوالدین اپنے کو وڈا دشمن سمجھن والے کو ڈنگ مرے سا عاق الوالدین پیما کو تنگ کرن والے کو ڈنگ مرے سا پنجواں ڈنگ کے کو مرے سا المتکلم فی المسجد بکلام الدنیا جلا مسجد دے وچ بیٹھ کے دنیاوی گالی کردا رہ گیا ہا پنجواں ڈنگ حکم مرے سا آباب جی وقار بٹھوا کار خدا ہے بٹھوا عذاب خدا ہے جہنم دی پیپ تے پڑدا پہ اج بھی جہنم دے قید خانے وچ بندے بھئی خدا کار خدا کو جڑا عذاب خدا ہوئے جہنم دی پیپ تے پلے خدا کو اتنا علم دے وے پورے مجمع وچ بے نمازی کتا کھڑے اے آپ سنال کے آپ بول کے ڈنگ مرے دا پہ بے نمازی کت کھڑے اے آپ سنالی کھڑے شرابی کت کھڑے اے آپ سنالی کھڑے پیما دا بے فرمان کت کھڑے اے آپ سنالی کھڑے جڑا کار خدا ہوئے وہ خدا اتنا علم دے وے تے جڑا نور خدا پر کے آیا